سسی نے فرشتے جنت وچ جان دے سوال کر دی میں کو کدے لے جاؤ آدھن ساڈے اللہ دا فرمان ہے اس نو جنت وچ لے جاؤ آدھی تہاڈا وی اوہی پالنہار ہے میرا وی ہے اج میں ایک سوال کرنا چاہنی ہوں اپنی خالق کائنات سے کی وجہ میں سسی اپنے خالق کے دربار وچ عرض کر دیے کیڑی بھائی جے کروں اے جنت دتا مولا جے کروں اے جنت دتا مولا ایک کر چا کرم بدھی گئے عمر مصطفیٰ بمور تک چون ہوے صاحب کم منظر ٹھیک سن سہرے آوے توجہ ہاں
پنجاب اور پنجابیت نال پیار کرنا لے سجنو مطرو یوٹیوب تے چینل ریت پنجاب دی سرگودہ نو سبسکرائب کر کے ماں بولی پنجابی تے کامیاں دا مان وداؤ
اشتركوا